قدم قدم تے فقیر وک گئے. امیر لوگ تو وکتے ہی رہتے ہیں، افسوس تو ہے کہ قدم قدم تے فقیر وک گئے، بن پراں دے اسیر وک گئے. جنہ زندگی دے درس دتے انہاں دے عابد ضمیر وک گئے. ساڈے سرگودا تو دوست تشریف لایا جناب ناصر اقبال ناصر صاحب، انہاں دی خدمت وچ گزارش ہے کہ سٹیج تے تشریف لایا. اج ملے سفید ڈاکو، اگلے موسم اجاڑ بیٹھا ہے تو کہیں دی صورت ونجان والا اج اپنی صورت بگاڑ بیٹھا ہے. کلا بیٹھا ہے تو روندا بیٹھا ہے تو خالی دامن نو ویدھا بیٹھا ہے. کلی اپنی دے شوخ پانے دو چار کاکھاں تے ساڑ بیٹھا ہے. ہن ساڈے لالیاں تے دوست مہربانی جناب. اج یوسف اپنا مول دس دن، اج یوسف اپنا مول دس دن تائیں عقل دے تاجر بہ گئے. تے کئی مصر دے بلے ہوئے اٹیاں چا کے تنقید جلیندے رہ گئے. تے اسی عابد ساں دا ترکا چا کے کئی واری بار تو ڈھائے گئے. جو مینوں لوگ ہٹائندیاں ڈھل لگ گئی اونوں ہور وپاری لائے گئے. یوسف اپنا مول دس دن، اج یوسف اپنا مول دس دن تائیں عقل دے تاجر بہ گئے. تے کئی مصر دے بلے ہوئے اٹیاں چا کے تنقید جلیندے رہ گئے. تے اسی ساں دا عابد ترکا چا کے کئی واری بار تو ڈھائے گئے. جو مینوں لوگ ہٹائندیاں ڈل لگ گئی اونوں ہور وپاری لائے گئے. میں گزارش کرساں جناب مار محمد خان سیاد صاحب کی خدمت کو، در بدر چنگ پنیندہ کوئی نہیں تے ہور بوہا تکیندہ کوئی نہیں. در بدر چنگ پنیندہ کوئی نہیں تے ہور بوہا تکیندہ کوئی نہیں. تیرے قدمی جو سر جھکایا ہے اے لے تو سکدا ہے چیندہ کوئی نہیں. جی میں جی گزارش کرساں محمد یعقوب، بدر چنگ پنیندہ کوئی نہیں تے ہور بوہا تکیندہ کوئی نہیں. عام فقیر تو نہ ہویا سے در بدر چنگ پنیندہ کوئی نہیں تے ہور بوہا تکیندہ کوئی نہیں. تیرے قدمی جو سر جھکایا ہے اے لے تو سکدا ہے چیندہ کوئی نہیں. میرے سامنے کو جس قسم کی ہستیاں تشریف فرمائیں کہ میرا میں جوش آ جانا. محمد یعقوب تو خاموشی، ساڈے مہمان خصوصی ساڈے صدر تشریف فرمائیں. سب تو پہلے اپنے مہربان چنیوٹ دی معروف شخصیت توبہ جیویں دے دورن، توبہ توبہ جیویں دے دورن، شکلوں سا دن تے اندرو چورن. توبہ توبہ جیویں دے دورن، شکلوں سا دن تے اندروں ہورن. ہن میں عابد اے سوچی وطنا انہاں جے ہورن تسان میں ہورن. ساڈے کہ سودائی دے ویکھ جنازے نو جنوں جنج دی بھیڑ تو راہ کوئی نہ. سودائی دے ویکھ جنازے نو
جینو جنج دی بھیڑ تو راہ کوئی نہ کسے دسیا عابد بنری نو ایندا دل بار اہل وفا کوئی نہ تے جداں ڈولی پہنچی منزل تے خوشیاں دا میل بجا کوئی نہ موجود آئی دلہن محمل وچ بس اتنا فرق کے سا کوئی نہ مہربانی دے ویکھ جنازے نو جینو جنج دی بھیڑ تو راہ کوئی نہ تے کسے دسیا عابد بنری نو ایندا دل بر اہل وفا کوئی نہ تے جداں ڈولی پہنچی منزل تے خوشیاں دا میل بجا کوئی نہ موجود آئی دلہن محمل وچ بس اتنا فرق کے سا کوئی نہ سارے دوست چنیوٹ تو الفت حسین تڑف تڑف کے اخیر مر گئے تے تھوڑی قید اسیر مر گئے تڑف تڑف کے اخیر مر گئے تھوڑی قید اسیر مر گئے وفا دی اتنی کہانی آہی خرائط کھس گئی فقیر مر گئے جناب نصر صاحب خاموشی بھائی دل تیرے جہی کہنو کدی شان نہ دے سی کاغذ دے ضمیرانو ایمان نہ دے سی پرچم تو محبت نہ میرے ہاتھ ذرا دے مر ویسی وفادار علم ڈان نہ دے سی چنیوٹ دے محمد کہ شباب دلسی تا خبر پوسی زلیخا آلہ بازار کچھ سے شباب دلسی تا خبر پوسی زلیخا آلہ بازار کچھ سے خزان دے اجڑے چمن دے وانگو محتاج ہو کے بہار پچھیں تے جوانی تو وانگو بے وفائے جدائے تیرا سلام چھڑ سی جدائے تیرا سلام چھڑ سی اگو میں نہیں بول گیا پر ذہن کتنی ہور دے بھاگ گیا اے تا پیار کر سے مذہب چھڑ کے غریب تینوں جے رب بناوے تا پیار کرسیں یا وے سمندر دے تسیا مینوں جے موت آوے تا پیار کرسیں تو خوش جہوں میں خدا گواہ ہے میں وصیت کر کے مرساں جو تیرے سامنے رقیب میت نو اگ چلاوے تا پیار کرسیں جناب شمس الحسن اکمل صاحب انہوں کی خدمت گزارش ہے وہ اسٹیج تشریف لانا جناب نصر حیات قمر صاحب ساڑھے بھائی فرید تیوانہ صاحب دے شاگرد سرگودا تشریف لائن دینا یارو میری آنکھیں ناز خیالی کا شعر سنا رہا جی کہ میری آنکھیں کسی اندھے کو نہ دینا یارو مل گئی اس کو بینائی تو مر جائے گا جناب فرید تیوانہ صاحب پہلے تمام اہل درد حضرات